السلام علیکم، سارے دوستاں نوں سلام جی۔ تے اج جناب اسی اپنے کنولے دی اپڈیٹ تہانوں دواں گے۔ تے پہلے وی وقتاً فوقتاً اسی ایہدیاں ویڈیو تہانوں نا دکھاندے رہے آں۔ تے اج اپنا تجربہ جیہڑا نا دوبارہ اسی اک دفعہ فیر تہاڈے نال شیئر کراں گے۔ تے سارے کسان دوستاں نوں اپنے اپنے تجربات جیہڑے آ نا اوہ شیئر کرنے چاہیدے آ، تاکہ کتوں وی کوئی اچھی گل جیہڑی نا اوہ مل سکدی آ۔ تے ایہہ جناب اسی 2 کنالاں جیہڑا کنولا بیجیا سی، پیلا کنولا پھلی آلا، تے ایہہ تہاڈے سامنے، تے ماشاءاللہ بڑا زبردست پھل پیا ایہنوں۔ تے انشاءاللہ ایہہ 3.5 مہینے دا ہو گیا، تے مینوں لگدا کہ 15-20 دن چ نا ایہہ شاید پک ای جاوے، کیونکہ کجھ پھلیاں جیہڑیاں نا اوہ اوہناں نے کجھ تھوڑا تھوڑا رنگ نا ایہدا بدلیا۔ تے ایہدے نال ای جناب ایدھر آ ہیگا ہائیبرڈ کنولا جیہڑا اسی بیجیا سی اوہ آ۔ تے ایہدے وچ دوناں چ فرق تہانوں سامنے واضح نظر آ رہیا ہوئے گا کہ ایہنے خدا خدا کر کے نا ایہہ ہن پھل چکے آ۔ تے ایہہ مینوں لگدا ہالے کوئی 2 مہینے نے لگ جانے آ پکدے نوں۔ تے ایہہ بالکل انشاءاللہ پکن دے لاگے پہنچ گیا۔ تے ایہہ فرق اے، اکو دن دی کاشت آ اور اکو جیہی ایہناں نوں جناب خوراک دتی اے، ہر چیز مناسب پائی اے، برابر رکھ کے۔ تے لیکن ایہہ ہن جدوں مکمل ہوئے گا تے فیر پتہ لگے گا کہ پیداوار کیہدی زیادہ نکلدی اے۔ ایس ویلے سانوں آہ جیہڑا پھلی آلا کنولا نا، تے ایہہ بہتر لگ رہیا۔ ایہہ صرف 2 کنال دے وچ نا 150 دا لیا کے بیج پایا۔ تے ایہہ جیہڑا جناب ہائیبرڈ آ، ایہہ 7400 دا بیج پایا اک پیلی دے وچ۔ تے لیکن ایہدی گروتھ بڑی سلو سلو آ تے ایہدا پراسیس we زیادہ لمبا آ۔ تے تقریباً مینوں لگدا کہ 6 مہینے دے لاگے شاگے شاید تے چل جاوے یا 5 مہینے لگ جاوے ایہہ پکدا پکدا۔ لیکن ایہہ مینوں لگدا کہ 4 مہینے دے وچ وچ نا انشاءاللہ 4، 4.25 مہینے دے وچ ایہہ پک جائے گا۔ تے باقی جدوں ایہدی پیداوار دا کی فرق اے، ایہہ کنی ایہدا کی فرق دوناں دا نکلدا، کیہدی پیداوار زیادہ اے، کیہدی گھٹ آ، اوہ انشاءاللہ جدوں اگاواں گے تے فیر اوہدا پتہ لگے گا اور فیر دوستاں دے نال شیئر کراں گے۔ بہت شکریہ۔